ويطعمون الطعام على حبه مسكينا ويتيما وأسيرا اسلام دربار دو بیبیاں کھڑیاں رہیاں گڈھی نبی دی بئی علی دی جس بی بی دی کنیز دے ہتھاں دیاں پکیاں ہوئیاں روٹیاں دے بدلے اللہ قرآن دی آیتاں نازل فرمائیاں اسے بی بی نو مسلمانہ بہوایا جس بی بی دی کنیز قرآن دی آیت لا گردائی کرنی وہ بی بی دربار قسمہ جا کے آدھی رہی ہے مسلمانوں میں سچ بھی بولے اسلام دو دربار دو بیبیاں کھڑیاں رہیاں ایک دی نبی دی بئی دی علی دی ہم دو مادیاں رو گئی وستے ایک گھنٹے بئی گئی گھنٹے نروار دے رہیا اور جے سچ کچھ دے مان دوئے مکبی نالک بردائی رو دیا قبلہ کے شریف فرمائے بی بی دے جملے حکمار جملے عزیز طلباء بہو عزت علی محمد علی مسلمان کو مارے میں اکثر در جتنا بغضائی لوگوں علی نال سارا بغض بابا دے مرن دے بعد تھوڑے دے میں گزرے علی آئی صبح دے لئے مسرائے صبح دے لئے مسرنا لئے بابا تیرے بعد لہرا دیئے پسلیاں گھرٹ گئی ہے بابا تیرے بعد میرے علی دے گردان چرسی پائی ہے بابا میرے حسنین نے سدے بھی بابا میں ہاتھ نال تصویر نہیں پڑھ سکتی اللہ